پڑھیا پتر ولی پیدا ہویا سلطان العارفین دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا جناب والی خواجہ معین الدین دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا داتا علی حجویری دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا بہادر دی ماں نے قرآن پڑھیا پتر ولی پیدا ہویا خدا دی قسم اٹھا کے کہنا میرے پیر سیال لجپال دی ماں نے قرآن پڑھیا میرے پیر سیال دے ہر گدی نشین دی نسل دی اندر جتنے بچے بچیاں نے کوئی بھی ایسا نہیں جیڑی حافظہ نہ ہوئے کوئی ایسا بچہ نہیں جیڑا حافظ قرآن نہ ہوئے خدا دی قسم حضرت فضیلت الشیخ دی والدہ نے قرآن پڑھیا پتر بھی اگو کاری قرآن پڑھیا